الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم. صلی علی محمد آل محمد واجل فرج آل محمد باواز بلند صلوات. دعائے وارث کائنات تر ٹرایا قبول فرمائے. بٹی صاحب دا پرخلوص تمام بارہواں بادشاہ اپنی بارگاہ قبول فرمائے. مومن مومنات جو بیمار ہیں مالک صحت دے. مرحومین دے اللہ پاک درجات بلند فرمائے. بالخصوص بانیان دے جملہ مرحومین کوئی زیادہ نہیں تھوڑا بہت. بسم اللہ کرو میں کہ بیٹھ جری چار سفر دیگے رے لے جیڑیاں بچ گئی ہاں نا بابا انہاں دے زیور میں کہ بچ گئی ہیں تساں چپ کر گئے وے پر حق بندا ہی پوچھوا سیدا کتنی ہن تے کتنی بچیاں. 122 ہائی 12 بچ گئی بھائی جی. امام حسین علیہ السلام لاشاں چاہیے لیکن حسین لاشاں چاہیے اکبر دے شہر جناب سجاد لاشاں چاہیے اکبر دے قاتل دے شہر. بادشاہ حسین لاشاں چاہیے مردان دیاں سجاد چاہیے مستوراں دیاں. چل تو سفسو پڑے بٹڑے جیون میں کہ جڑیاں بچ گئیاں انہاں دے زیور رہ گئے. دود ہی مرضی نال دمشق چ رہیے ماتم کی تصبیرا دا ہائے حسین ہائے پردیسی ہائے بے گناہ کٹھا میرا بھرا بابا پائیں تے چھین دمشق چ رہیے سات سفر دوپار ہیں لے دار الحجارہ دے بوہے تے بابا اٹھا بیٹھن. جڑی اگلی روایت ہے جی میں صاحب مقاتل لکھیے میں اگر اوویں پڑھا مرد نہیں کوئی پردہ دار ضرور مر ویسی لیکن میں اشارے نال پڑھدا جنہاں کو وطن و غازی سوار کیتا ہے اج آپ پیاں تھینی ہے. تم چپ کر گئے محمل مسور آپ سوکھی بندی ہے سلطان. اچھا اگلی گل تک کوئی دسی ونیا ذاکر جان دے ہن پڑھ دے گھاٹن خالی ڈھولی نہیں بیٹھیاں وڈی بیوی دی ڈھولی اچ بادشاہ حسین دا سارا چھوٹی بیوی دی ڈھولی اچ بابا المال بادشاہ دا سارا اکبر دی ماں دی ڈھولی اچ علی اکبر دا سارا امیر قاسم دی ماں دی ڈھولی اچ شہزادے دا سارا اصغر دی ماں دی ڈھولی اچ علی اصغر دا سارا جڑے کدا نہیں ویرونے بھاوے مجھری آئی جناب فضا دی ڈھولی سر گرو ہیں سجے زانوں سے محمد آئی کھبے زانوں سے راہل آئی جو ہاں کو چاہی بیٹھی ہے ہی کبھی بھی آدھیے میں کھوڑے آدھیے کیوں نے وہاں نانی دوہے سرے دے آئے جا رہے دے سونے رو پہ اترے بچڑے جی من بابا. اچھا صرف بابا سر نہیں سیداں شام غریباں دا ویلے شالا بھیڑی دے بھرا بھی موسم مرن شالا بڈھڑی ماواں دے بچڑے بے موسم لبرن بابا تقدیر اللہ دی بچڑے مر وین سال دے بعد ماں کو پوتر دا کپڑا لب پوے نا پورے محلے تی ویسی وہاں نال لا کے ہفتہ چنسی جو میرے بچڑے دی دھوتی ہے یا کپڑے میں تیرے تے سوال کرنا سال بعد ماما دیا ڈھولیاں چ بچڑا دے سر آ گئے یار ایڈی قبول میں تھوڑا جی آواز زیادہ کر میرا بچہ. بابا اٹھ ٹر پین بابے صغیر والے پاسے کوئی زوار بیٹھے اس سلطان بیٹھے زوار میں بھی ہن بابے صغیر آدھے مسافر والے قبرستان والے پاسے اے بابا نو شتیمی محملہ تو بھٹی صاحب آہان تری زندگی دراز ہوئے اے سیدان ڈھولی تی کھڑا شالہ دھیاں دے پیکے مستے راہویں بھائی کوئی دھی پیکے پیویں دی ہوئے ڈھولی تی بچہ ہوئے سواری ڈیڑی ہوئے
جائر ناد کا شہر سامنے آسی بچہ اٹھی کھڑ سی ماں دے گل بائی پا کے آسی اما او نانے دا گھر اما او وڈے مامے دی حویلی چھوٹے مامے دا گھر اتھو وڈا مسائے میں کواندا نہیں بچے نو ہن ماں دیا ڈھولیاں چٹھی کھڑن رو رو کے آدھن ماں پھپھی مسوما دی کبار آ گئی ہے چاہے دے سونے رو پیو اللہ بھاویں تالے بچڑے جیون یقین کرائے اٹھ باندھے ودے آئے پردہ دار بابا لاہن لگ گئے سب تو پہلے علی اصغر دی عمل تھی قبر کو ہاں نہ لا کے دیے سجا دے زیور لہ گئے آدھی شکر لہ گئے نس میں تپاتی پیا دوجے نمبر تے بابا علی حبیبی سارے زیور لہ گئے آدھی اما جدا مدینے ونے امید تہے مر گئی ہو سی جینی ہوتی ہوئے میری بھین کو ہاں نہ لا کے آخی اوڑے وڈار مار لگائی نہیں رے علی اکبر تے پوچھ کو لایا تے نہیں رے آئیے نا ڈاہی والے نیند پار ہے رے تیرے بھرا دی لاش میں آدھی امی شکر نال نہ ہے اکبر کو مرتا تو نہیں بچھا میں صدقے دیوا بارہ بیویاں دا بابا ودا ہے میں پڑھا تو کافی ٹائم لگ سی اگلی گل کتاباں جی لکھی ہوئی بہو پڑھدا آئی چاچا غلام با سنوت کی درجات بلاندا ونس او فرمیندے ہیں حسین جی دھی دی قبر ہلن لگ آدھی آدھی قبر چ بے قرار کیویں آدھی آکھ نا چاچی کوئی وے نہ کرے یار جائے لے آلیا جتھے فضل دی ماں ہے غازی عباس دا حرم میں علما والے دا سر چا کے دھی دی قبر دے پوندی رکھیا دھی چاچا معافی منگانا ہے تو سبس دے رہا ہو تیرے بچڑے دو دوڑے پڑھو دے بابا ہے اجازت بڑی روحانی ہے یقیناً پردے وچ موجود ہے علی ابھی بھی یقیناً یقیناً جڑا کہ نا متا آئی بیٹھی ہو سی کوڑی وے اگر نام ہے نا تو سرو بولا پر رواں اس گل کی دلالت کریں دے جو پردے چی ہے بار گاہ پینا دا وارس ہے جیڑے دا قریبی تعلق ہوئے بھائی جوان دی موت ہوئے سجن اوتے نہیں رو دے جے تے رشتہ دار نہ روے بزرگ ذاکر ہیں روان روان تدن ہوندے نہ جدن ہوندے نہ پھیرے سائیاں دے یقیناً پردے چ موجود ہے میں آپ اکھاں نال روایت پڑھیے جائیں لے تسا روندے وے ماں دی جھولی چھوڑ کے اٹھی کھڑدی آ دی پھپھی اماں اے ساڈے سکے لگدے بی بی آدھی ہے تیرے پیو دے ازادار انہا دیئے شومے نہ کر بلا بابا تسا مری گیا میں صدقے تھی پھوا بسم اللہ کرام شالا بس حسین دروں وانا لے میں دو دوڑے پڑھ دے ہوں بابا تھوڑا باز چوکھا گھر بھائی راضی رامے بھٹی بجرا آخری ودا علی زین العابدین In better سجاد مزا اور تیرا کیا دن بہن اجازت آدھی ترون میں ویر میرا کوئی زور آدھی ہیں سجاد بھرا جدا دفنا گئے پہلی دفعہ میں نتی اج رات رہ کو غریب آدھے ناراض نتھی میں نہ رہ سنگلا تیری پھپیاں تیرے بابے دا چہلم کرنے دی تھوڑے تے پاندھرے آدھی بسم اللہ چھٹڑ ون ہکا بھین دی حسرت یا پوری کر گھوڑی بدھات میں بن پڑا قبولیت دا ویلے بزرگا دھیانے ہو ویلے دیر دوے سر سرکھیا دی غادی دا سا ہن میں کن ون رائے حسرت پوری کر غریبا دے بھین حکم کر قبر چمین پیان دے لو پدھ کی تینی بازار تیدا وقتی امان وچ لنگے پیا وطن میں نئے ہن تا کر جاتا
میری آدھی ہے تو جانتا ہے اتنا مسلمان آدھی سر مویا نال بھی جانگے نشان چاہیوان قبر میری دے تیرے شمیر سجا اپنا